بیعت تے مجبور کیتا گیا. موٹی گل سنو تے سینہ چوڑا کرو. سانو تے کھلا ٹائم چاہیے تے اسی تے میدان دے بندے ہیں. میں تے پیچھا جانا اس واسطے میں جناب اپنے معاملات دوجے تہاڈی طرح لوگ بیٹھے نے انتظار پہ کر دے. اس واسطے پھر میں فیض آباد بھی پہنچنا ہے. تساں بھی یہ مکا کے تساں بھی فیض آباد ہونا ہے. حالات یہ سن. انہاں آخیا نعمان بن بشیر گورنر سی. انہوں نے آخیا کہ جناب یزید کے حق چ بیعت لو. انہاں کیا جناب جی امام انکار کر دین تو انہاں کیا حسین نو قتل کر دے. انہاں کیا میں زہرا دا نوکر ہاں میں ہاتھ ناپاک نہیں کر سکتا. پھر انہاں جناب جڑا ابن زیاد انہوں گورنر بنایا. انہیں آکھا تو حسین نو مجبور کر. امام علی مقام نے فرمائے ہاتھ کدی نبی دے ہاتھ وچ کدی علی دے ہاتھ وچ کدی ابو بکر تے عمر تے عثمان دے ہاتھ وچ رہیا. اے ظالم تے فاسق تے فاجر دین دے دشمن تے ڈاکو اے یزید جڑا اسلام دیاں دین دیاں حداں توڑن والا اے دے ہاتھ تے میں بیعت نہیں کر سکدا. اینو میں ظالم نو فاسق فاجر نو بے نمازی نو شرابی نو اپنا امیر نہیں من سکدا. او میں تے نانا جان کھولو لوریاں لیاں مدینہ چھڑیا ایش واسطے مکہ بھی چھڑیا ایش واسطے. احرام بنیا ہویا سی حج کرنا سی. 2 دن پہلے امام علی مقام نے حج دا احرام اتاریا. عبداللہ بن زبیر عبداللہ بن عمر عبداللہ بن عباس یہ چیئر صحابہ کہتے ہیں امام مکہ چھڑ کے نہ جایا جے. فرمایا میں کیوں نہ جاواں. کہتے ہیں جناب کوفی بڑے بے وفا نے. میرے امام نے فرمایا آ جڑا 150 خاتے میرے کول یہ میں تھلے چ رکھیا ہویا. انہاں آخری خاتمے نے مجبور کر دیتا. انہاں کا امام اگر تھی نہ آئے ایتھے دین دی ساریاں حداں توڑیاں جا رہی نے. ایتھے دین نو معاذ اللہ حرام نو حلال دے حلال نو حرام کیتا جا رہا ہے. ایتھے جناب کنجریاں دے ناچ گانے شروع ہو گئے نے. ایتھے نوجوان منڈیاں دی تماشے شروع ہو گئے نے. ایتھے باندراں دے تماشے مداریاں شروع ہو گئی نے. ایتھے دین وال مسجد وال لوکی نہیں جاندے. ایتھے مداریاں تے زیادہ ادھر تماشے ناچ گانے جوان کڑیاں تھے منڈے. ہاں ہاں یہ یزیدی مشغلے نے. تاش کھیڈی جاندی عام طور تے جے تسی نہ آئے تے دین چلا گیا. قیامت والے دن کوفیاں دا گریبان ہاتھ ہوے گا. حسین تیرا گریبان ہوے گا تے نانا جان نو دین والا کوئی جواب نہیں ہوے گا. فرمایا میں جا رہا. پھر صحابہ آکھیا نہ جاؤ بڑے بے وفا جے. امام علی مقام نے فرمایا عبداللہ بن عمر تسی بھی چاہیے صحابی ہو. عبداللہ بن زبیر تسی بھی چاہیے صحابی ہو. عبداللہ بن عباس تسی بھی مفسر قرآن دے پتر ہو. ذرا یہ دسو ذرا اچھا بولیا جے. بلکہ عبداللہ بن عباس خود مفسر قرآن صحابی رسول نے فرمایا عبداللہ دسو میرے بارے میرے نانا جی کی فرمایا میری شان چ. اور نہ کیا میرا حسین شہید ہوئے گا. فرمایا نہ چھڈو میں شک نال نہیں جا رہا میں یقین نال جا رہا.